قبر تے جھکانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڈ کے بندیا نبی دی نبوت دا اقرار کر کے نبی دی نبوت دا اقرار کر کے تے دامن رسالت محمد دا پھڑ کے صلی اللہ علیہ وسلم نبی دی نبوت دا اقرار کر کے تے دامن رسالت محمد دا پھڑ کے امامان دے قولا نو مسلک بنانا بزرگاں دے قولا نو مسلک بنانا او در در تے جانا تے در در کرانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڈ کے بندیا نبی دی نبوت دا اقرار کر کے نبی دی نبوت دا اقرار کر کے تے دامن رسالت محمد دا پڑھ کے اماماں دے قولا نو مسلک بنانا بزرگاں دے قولا نو مسلک بنانا او در در تے جانا تے در در کرانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڈ کے بندیا خدا کیسی تین بے ادبی دا سانو تو الزام دینا بے ادبی دا سانو تو الزام دینا تے خود جا کے قبراں تے سجدے کرے نئے اے انسان بن کے تو جانور کہانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڈ کے بندیا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا نبے ادبی دا سانو تو الزام دینا بے ادبی دا سانو تو الزام دینا تے خود جا کے قبراں تے ٹکرا مرے نئے اوے حج میری بابے نو داتا بنانا تو حج میری بابے نو داتا بنانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڈ کے بندیا جدا رزق دیتا تو انسان کھانا ہے جدا رزق دیتا تو انسان کھانا ہے کہ اس رب نو چھڑ کے تو غیران دے جانا ہے انسان بن کے تو ڈنگر سدانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڑ کے بندیا علی نو تو مشکل کشا آخدا ہے رضی اللہ تعالی علی نو تو مشکل کشا آخدا ہے تے جعفر نو حاجت روا آخدا ہے ذرا مشرکا تینو آیا حیانا ذرا مشرکا تینو آیا حیانا او در در تے جانا تے در در کرانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا کر خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڈ کے بندیا پھر ویکھ ابو بکر پہلا نبی دا صحابی ابو بکر پہلا رضی اللہ تعالی ابو بکر پہلا نبی دا صحابی جدی بے
بیٹی آشا بیوی مصطفیٰ دی اینا ابو بکر پہلا نبی دا صحابی جدی بیٹی آشا بیوی مصطفیٰ دی اینا ہستیاں نال حسد تو کمانا اینا ہستیاں نال حسد تو کمانا کر ہوش ظالم ظلم اے کمانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڑ کے بندیا جو تو ہور در تے جانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا پھر دیکھ حضرت عمر دیاں شانہ رضی اللہ تعالی پھر دیکھ حضرت عمر دیاں شانہ جدا نام سن کے ہے کمبدا زمانہ پیغمبر دے ساتھی تے الزام لانا پیغمبر دے ساتھی تے الزام لانا تو اپنا ٹھکانہ جہنم بنانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڑ کے بندیا جا عثمان آیا نورین بنیا رضی اللہ جا عثمان آیا ذنورین بنیا علی مرتضی اگے جنگاں دے تنیا تو ہے درد رتبہ خدا تو بدانا تو ہے درد رتبہ خدا تو بدانا اور جسم اپنا دوزخ دا بالن بنانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڑ کے بندیا اے سارے صحابہ پیغمبر دے ساتھی نرالے اے سارے صحابہ اے سارے نبی جی دی اکھیاں دے تارے صحابہ او جتنے سارے جی سارے اے میرے نبی جی دی اکھیاں دے تارے اینا تو تلان دے قدم بھی ٹکانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڑ کے بندے